أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 2000 کلمہ پڑھ لیندا نیند نہیں لگدا کیوں نہ پڑھدا انتقام لے دے تے گھوڑے گل بگڑ جاندے اور انتقام نہیں لیا نون والکلم وما یسر ما لم تبن مت ربی کا بھی مجرور وإن رب لأجر غير ممنور وإنك لعلى خلق عظيم. 15 دن میرے آقا ایتھے رہے لیکن مکہ فتح ہو گیا تے 15 دن مکے چ رہے تے سن جان لگ دے نے کتے جانا مدینے جانا تے راہ بدل لئیے پروازے میرے وال تک لو تیز کاٹا وال یہ تانی تے تر جانا اج دا پیغام کر کر پہنچانا میرے جان دے بعد بستی بستی نگری نگری کن کن تک پہنچا دینا آقا میرے راہ بدل لئیے جانتے ہو جانتے ہو ہن عین وال پھیرا پی گیا ہوا سن جی نو آدھے نے ہن عین وال پھیرا پی گیا ہن کوئی جتھوں دی مائی حلیمہ سی خیر کوئی جتھوں دی بی بی شیما تے حلیمہ ہے اے نگا قبیلہ ہنیر پھیرا پہ گیا ہنیر والے مزاحمت نہیں کیتی اونا ہتھیار چھوڑ دیتے نے مقابلہ نہیں کیتا تے میرے نبی دے فوجیاں نے 6000 نو قیدی کر لیا کنیاں مکے نال ہنیر قصبہ وڈا سی ایتھوں دی آبادی 3500 دی ہنیر دی آبادی 6000 دی قیدی بنا لے قیدی بنا لے میں قربان جاواں میں صدقے جاواں قسمت دے ستارے چمک نے سن تے نبی دا پھیرا پینا کوئی باہر نہیں بننا سی اینا قیدیاں دے وچ اک قیدن نہیں اے اینا قیدیاں دے اک اینا قیدیاں دے اک قیدن نہیں اے جدانا شیما میرے نبی نو کوئی چیتا نہیں میرے نبی نو کوئی یاد نہیں اینا قیدیاں وچ اک قیدن جدانا شیما نبی دے فوجیاں نے ہاتھ کڑی لائی ہے تے رات آندی آندی ہے میں نبی دے فوجیاں میری ملاقات اپنے نبی نال کرا دیو اوہ میرے ویکھ ساڈے نبی نوں ویکھ والی ہسی ساڈی تو قید ہے ساڈی تو ملزم ہے اسی تینوں تے نہیں ملاؤں گے ساڈا تے میرے نبی خانے تے بیٹھے نے چہرہ بھی جا کے کوئی 50-60 سال کے بعد دیکھا ہے تو جدو چہرہ لینی ہے تو بن پی زبط آئی نہیں بس چلے آئی نہیں دیکا نکل جاتی آدمی میرا دودھ دیا بھی رام محمد میں میرا دودھ دیا بھی رام محمد میں تو تیری دودھ دی بھن شیما حلیمہ دی بیٹی ہوں اپنے واقعات سارے یاد کرائے تے واقعات سنائے لے لینا میں تے تینوں ہتھاں تے چوکے لوئی بیٹھی رہی ہاں ہتھاں تے چوک لیندی سا تے آندی سا یا رب اب تیرا نام محمد یا رب اے پہلو ویراں نوں لوڑیاں دینیاں دے رکشاں تے نہ چڑھایا کرو تے خوشیاں نوں نہ چکایا کرو پنڈاں نوں نہ چکایا کرو اے پہلو شیما دیاں لوڑیاں یاد کر لو یا رب اب تیرا نام محمد میرے ویر حیاتی اللہ جنہ پہلے ویر نہیں
تقدیر عطا فرما تے جنہاں نوں دتے نہیں نمی اجدی عطا فرما اے اللہ میرے ویر دی جندیاں لمیاں کر دے اے اللہ اے نو جگہ نہ کوئی فرما دے اے اللہ اے تے دوسرے نو تباہ برباد فرما دے واق بیت آدی مولو صدا واتمی ادھر یہ دور ابدا اللہ میرے ویر نو ایسی جتا دل نہیں رہندی دنیا تک باقی ہے ساریا دعوا پتا نہیں کہڑے دیا زبان تو نکلیا نے پیر چیما دیا ساریا دعوا عرش والے قبول کر لیا اج جدو گرفتار ہو کے آتی ہے کہ ویر جگہ کا پیر پڑتی ہے اج جدو گرفتار ہو کے آتی ہے تو اپنے ویر کائنات کا سردار پڑتی ہے میرے بھائی ہاتھ کڑیے لگی ہے تو مخاطب ہوتی ہے میرے ویرا چھوٹے ہوں میں تینوں لوڑیا دیا کرتی سا تو میرے اتنے تنگی وٹی سی جا نشان اج باقی ہے وہ وقت یاد کرتی ہے کافی رحمت العالمین لکھا ٹپرا تن کردی ہے ویخنا تاغ اج تک بھی باقی ہے جدو وقت یاد کرا ہے اکھ میرے نبی دیا دور پی اج ہاتھ کئی پہنتی لگی پہن بھی کی آدھی ہے ابھی سن ویرا بدر منیرا آلم دیا سردار ویرا بدر منیرا عالم دیا سردار تو تیری پرم رائی تیر پیوارا تو ساڈے گھر پروش پائی گلا یاد کروایا میں سیما میری ماں حلیمہ اکی دوے تیری دایا ماں میری تینو تج پلا محبت چاہی سارا دل کھڑوان تو اج ہو گیا پیر جگہ پائیا چہرا کون قبیلہ میرا اج میرا میں کیسی ہو کے ہاتھ کڑی لگی ہے آدھی اج میرا میں کیسی ہو کے آئیے تیرے دوارے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے مردیاں تو چادر لا کے مردیاں تو چادر لا کے پاک رسول لائی پیٹ بچائی سیما تائی ادب نال بچائی چادر سے بٹھایا سے آپ نے سونے کے اتر سے تیری پاک کمری سے بہ گئی ہے تو میں نبی ہمیں سنو پتا نہیں ہے تو میری برد دی پہل شیو حلیم دی جائیے حکم دتا اصحاب تائی رب دے نبی سوارے اور اب بول ترا مو شیما تائی چھج دے کئی دی سارے چل کے جاؤ میرے نبی نے جدو کیا چھج دیو چل کے جاؤ جدو حکم سنایا او
کل شیوا دے کئی دنیا سر گے کلمہ بول سنا سارے چھ ہزار دے چھ ہزار کے دل وانا شہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وانا شہدو محمد عبدہ